بسم الله الرحمن الرحيم شهر رمضان الذي أنزل فيه القرآن صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم الأمين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا نعمة الله بعد صمت صلاة اس شعبان المعظم کے بابرکت اور باوقار ماہ مقدس سے اجتماع المبارک کے اندر گناہگار ارادہ لے کے آیا ہے کہ اس مہمان کا استقبال کیتا ہے جس مہمان دیا شانہ خود مصطفیٰ نے آپ کی بیان فرمایا۔ ماہ مقدس شعبان المعظم جاری و ساری ہے اور کریم آقا اسلام نے ارشاد گرامی میں فرمایا الشعبان شہری ورمضان اللہ تعالی، جملہ سنو گے تڑپ جاؤ گے، میرے مصطفیٰ فرمایا شعبان میرا مہینہ ہے۔ تو تسی بڑے آرام نالے جملہ سن لے ہے کہ یارو جڑے بندے نو داتاری حجویری کہنے میرا مرید وہ تے ناز کرے، جنہوں خواجہ جمیری کہنے میرا مرید وہ تے ناز کرے، جنہوں مہری علی کہنے میرا وہ تے ناز کرے، جنہوں غوث جلی کہنے میرا وہ تے ناز کرے، جنہوں باہو سلطان کہے میرا وہ تے ناز کرے، جنہوں مولا علی کہنے میرا وہ تے ناز کرے، جنہوں عثمان غنی کہنے میرا وہ تے ناز کرے، جنہوں عمر فاروق کہنے میرا وہ تے ناز کرے، جنہوں ابو بکر صدیق کہنے میرا وہ تے ناز کرے، جنہوں مصطفیٰ کہنے اے میرا الشعبان شہری، میرے نبی فرمایا کائنات والے سنو شعبان میرا ہے۔ مٹھا بولے ہو تسی؟ اچھا جڑا سبحان اللہ اچھی بولے نا وہ دعویٰ کرے کہ آقا شعبان بھی تو آڈا ہے، تے جڑا سبحان اللہ کہہ رہے ہیں اے غلام بھی تو آڈا ہے۔ جنہاں دے ہاتھ بلند نے اللہ تقدیران بلند فرمائے، محبت نہ فرماؤ نا سبحان اللہ۔ آرڈر میں نوابا سارے میں ہو سکتا ہے کہ یوٹر لے لوں، لیکن میں کوشش کرنا گا کہ جڑی تیاری میں چاہیا ہو صحیح تیاری میں میں تو انہوں کو جو مارو زیادہ کرا۔ فرمایا شعبان میرا ہے، ایدہ مطلب ہے بے اللہ رب العزت نے شعبان مصطفیٰ نو دیتا ہے کہ رمضان اللہ تعالیٰ رمضان دے نسبت اپنے والے تھی۔ ایک جملہ کہنے لگا یہ دیتے ایک دو عقیدے دی میں گل کرا غور نہ دنینا لفظانو دیکھو، حضور فرمایا شعبان میرا ہے کہ رمضان اللہ ہے۔ مت کوئی بندہ سمجھے جڑی شے مصطفیٰ دی یہ ماد اللہ ہو تے خدا نہیں دیتی نہ وہ خدا دی نہیں، مت کوئی بندہ سمجھے جڑی خدا دی وہ مصطفیٰ دی نہیں۔ آخیا سونے آج جڑا تیرا ہے نا وہ میرا ہے، جڑا میرا ہے وہی تیرا ہے۔ ہائے ہائے ہائے، جس مہینہ ہوئے وہ بھی جڑا تیرا ہے وہ میرا ہے، جے مہینہ جڑا میرا ہے وہ تیرا ہے۔ ان میں نے جملہ کہہ دیو سونے اے صرف مہینہ جڑا تیرا ہوئے وہی بس رب دے۔ فرمایا نا نا جڑا نوکر میرا ہویا وہی تے بندہ خدا دا ہوئے گا۔ جڑا نوکر مصطفیٰ دا ہوئے گا کوئی بندہ خدا دا ہوئے گا۔ اور میں عرض کرا میرے دائیں بائیں بزرگ جنہوں نے 60 سال ہو گئے جمعہ سن دیا یہ تے ساڑھے نے سرپرستی کرنے واسطے ہونے ادروائز انہوں نے ساری چیزاں دا علم ہے۔ صوفی محمد صدیق نقشبندی صاحب ہو گئے، حاجی صدیق بال صاحب اور دیگر جڑے بزرگ نے انہاں کوئی دعا لین واسطے داد گھٹ بھی ہوئے تے گزارا چل جاندہ ہے، دعا نہیں گھٹ ہونی چاہیے۔ ٹھیک ہے تسی داد گھٹ بھی دیو کوئی گل نہیں، بابیاں والا دعا زیادہ ہونی چاہیے۔ کہہ لو نا سارے سبحان اللہ۔
یارو میرے نبی فرمائے شعبان میرا ہے، یہ مطلب ہے سانو شعبان ملیا تے نبی دے وسیلے نال، یہ رمضان ملیا تے ہولی بولے ہو تسی، رمضان ملیا تے اچھا جی قرآن کے اندر شہر رمضان الذی انزل فیہ القرآن، فرمایا ماہ رمضان میں قرآن آیا، اس رمضان میں قرآن ہے۔ حضرات ایک ضروری اعلان سماعت فرمائیں، رمضان میں قرآن آیا اور قرآن میں ذکر ماہ رمضان آیا، شہر رمضان الذی انزل فیہ القرآن، فرمایا یہ جو رمضان ہے نا ماہ رمضان، اس میں قرآن آیا۔ اچھا جی تساں پچھلے سال ویکھیا ہوئے گا کہ پچھلے سال کچھ لوگ ساڈے وچ ہے سن اج نہیں، تے ہو سکدا ہے نیکسٹ جدو رمضان آوے تے میں نہ ہوں، زید عمر بکر نہ ہوئے، ہو سکتا ہے اگوں یہ سانو پاک کڑیاں میسر نہ ہون، غنیمت نہیں ہے، غنیمت جانو ان اوقات نو کہ اللہ رب العزت نے سانو ایک پاک کھڑیاں عطا فرمائیاں، چونکہ ہر بندے نو رمضان نہیں رب نے دیتا، رمضان رب نے محمد دے غلاماں نو دیتا ہے۔ اور پھر اے جملہ سنیو، میں ممبر تے بیٹھا ایسے مولوی، کوئی مولوی ہو کے گل کرے کہ نہیں جی ہم وسیلے کو نہیں مانتے، انہوں آکھو اے جڑا قرآن ہے ایک ہی وہ آکھے گا کلام آیا کدوں میں آکھے گا رمضان ہے، انہوں آکھو ملیا ڈائریکٹ ہے، وہ کہے گا نہیں اے نبی نال رب گلاں کردا رہا، کلام تے رب دا وہ ساڈے نال نہیں گل کردا، میں کہ وہ تے تیرے نال گل بھی نہیں کردا محمد دے وسیلے تو بغیر، انہیں گل تیرے نال کرنی ہوئے تے محمد دا وسیلہ پا لیندا ہے، جدوں تو وہ دے نال کرنی ہوئے تو کیوں وسیلے دا منکر ہو گیا؟ ہاں جدو تو دے نال گل کرنی ہوگی تو پھر تو کیوں وسیلے دا منکر ہو گئے ہیں؟ اور پھر ایک اور گل سنو، کلام ملیا تے مصطفیٰ دے وسیلے دے نال، قرآن ملیا تے مصطفیٰ دے وسیلے دے نال، تے رب دی مرضی بن گئی سونے ہیں جڑا جن نے میرے کول کلام لینا ہوئے نا، جڑا جملہ سن کے تڑپ گیا وہ دی بھی اپنی مرضی، جڑا رہ گیا کوئی بندے سمجھ دینے کہ یارو 20 سال ہو گئے تے ہر سال کوئی بندہ نئی شہر محنت کر کے لے کے آئے تے یارو گل تے وہی نا، قرآن ہے تھیم تے ہی نہ بدلتا یارو، لیکن کوئی محنت کر کے آئے تو دی محنت دی کو بندہ داد دے دے تو بڑے لوگاں دی گل ہے۔ اے جڑا جملہ کہنے لگا سنیو، آکھیا محبوبہ اے جڑا کلام ہے نا، کلام اے قرآن، شہر رمضان الذی انزل فیہ القرآن، یہ جو قرآن رمضان میں آیا محبوب، یہ جو میرا کلام ہے محبوبہ، یہ کلام اے میں عطا کیتا ہے تیرے وسیلے دے نال، جن نے میرا ایک کلام لینا ہے نا وہ بھی تیرے وسیلے دے نال کلام لوے، تے جن نے انعام لینا ہے نا وہ بھی تیرے وسیلے دے نال لوے۔ میں کہا مالکہ میں حضیری انہاں نو سمجھا نہیں سکیا، مرکزی جامعہ مسجد بلال دے اندر 20 سال تو اب سال گزر گئے، احباب نو تشریف لے آؤندے ہیں تے لگدا ہے جی جویں حج پھر نواں جمعہ پڑھنے پے، جویں اج پھر ایک نویں جناب انداز نال بیٹھے ہیں، رب العالمین اے کلام لین تے نبی دے وسیلے نال، انعام لین تے نبی دے وسیلے نال، مالکہ میں صحیح طرح سمجھا نہیں سکیا۔ اور فرمایا جن نے نماز پڑھنی ہے انہیں جنت دا انعام لینا ہے، جن نے روزہ رکھنا ہے انہیں جنت دا انعام لینا ہے، جن نے حج کرنا ہے انہیں جنت دا انعام لینا ہے، جن نے زکات دینی ہے انہیں جنت دا انعام لینا ہے۔ اوے جنت جنت کرن والے ہو، جڑا چاہندا ہے میں کلام لاواں وہ بھی محمد دے وسیلے نال لوے گا، تے جڑا چاہندا ہے میں جنت دا انعام لاواں وہ بھی محمد دے وسیلے نال لوے گا۔ ہائے ہائے کیا بات ہے، تو اللہ رب العزت نے فرمایا جے کلام لینا ہے تے نبی دے وسیلے نال، تے جے جنت دا انعام لینا ہے تے اچھا کئی بندے کہندے ہیں ہم تو نبی کو مانتے ہیں، میں کہ نبی کو مانتے ہیں تو نبی کی ہر نسبت کا حیا کرنا پڑے گا، چاہے وہ ازواج رسول ہو، چاہے اصحاب رسول ہو، چاہے اولاد رسول ہو، اللہ دی قسم اللہ نے جنت بنائی محمد دے غلاماں واسطے۔ جڑا ٹھنڈا بولے اپنے بارے میں، جڑا بندہ بولے وہ کدوں بولے گا سبحان اللہ؟
میں عرض کر رہا کہ اللہ کی قسم ہے اس پروردگار کی قسم ہے، کعبے کے رب کی قسم ہے، محمد کے رب کی، اللہ نے جنت مصطفیٰ کے غلاموں کے لیے بنائی، جہنم آئے ناد کرے کدے اگے جنت اگے اکھ لگی نمرود بڑا سردار جنہوں رب نے پوری دنیا تے دتی بادشاہی، وہ تے میرے کول آ جیڑا فرعون اے میرے کول نبی دے دور دا فرعون ابو جہل اے میرے کول، عتبہ اے میرے کول، شیبہ اے میرے کول، ولید بن مغیرہ اے میرے کول، اللہ دی قسم میرے سامنے کچھ پولیس دے ابابی تشریف فرمانے، اے سارے جڑی جہنم کہہ رہی نا میرے کول، اے مجرم نے، ملزم نہیں مجرم، اے نا جرم کیتے نے، وہ اکھ لگی ہے سارے میرے کول، جنت نے آکھیا چپ کر تیرے کول سارے جھوٹے سردار نے، سیدہ شبابی اہل الجنہ، اوے حسن میرے کول ہے، حسین میرے کول ہے، ہائے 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 کیا بات ہے تہاڈی سماجی، سبحان اللہ بہت اچھے، فرمایا حسن سردار تے میرے کول، جڑا حسن دے نا تے نہ بولے سنی ہو کے دکھ لگدا ہے، وہ دوجے تے نہ بولن کہ یہ نے امیر معاویہ پاک نے صلح کر لئی ہو تے چپ رہے، اسی تے حسن دے نا تے بولو نا، حسن جنت آکھے میرے کول تے حسین سردار جنت آکھے میرے کول۔ اور ویکھو اسیں حاجی صاحب کوٹھی دی، بنگلے دی، گاڑی دی تے دیگر چیزاں دی بڑی کوشش کرنے، گڈی آ جائے، کنوینس اپنی ہوئے، بنگلہ بن جائے، کوٹھی بن جائے، دیگر معاملہ سانو سارے میسر آ جان، اسی ادھر تے بڑا دھیان کرنے ہیں، ایتھے 60 سال 100 سال 200 سال جنہ بھی رہ کے ٹر جانا ہے۔ اور انہوں رشید نے آکھیا جدو میں دنیا تو جاواں تے میرے ہاتھ دوویں کفن وچوں باہر رکھیا جا، آکھیا کیوں؟ انہاں آکھیا لوکاں نوں پتہ لگ جائے جڈا بھی امیر سی آیا بھی خالی تے گیا بھی خالی، آیا بھی خالی تے گیا بھی خالی۔ او یارو اے رمضان المبارک دیاں بابرکت گھڑیاں جدے وچ رحمتاں ہی رحمتاں، حضرت ذوالنون مصری دا تے تساں سنیا ہے نا جی، لو جی اے دی بابے زیادہ چس لین گے تے یہاں جڑے بابا مائل نے، انہوں میں نو چٹے تھوڑے وال آ گئے نا، انج تے میں بابا 20-25 سال پہلوں دے ہیں تے جڑے بابے مائل نے ہیں جی، اے کئی بابے ہو کے نا جوان بن بیندے تے ویسے جڑا جوانی وچ بابا بنے نا دی کیا ہی بات ہے، جڑے بابے مائل نے چس لین۔ ذوالنون مصری پہلو گناہگاری پھر رب نہ لگ گئی یاری، ایک دن رب نے نا القاء کیتا، الہام کیتا کہ ذوالنون مصری کھولا تیرے عیب سارے پچھلے، کھولا اے جنیاں تو خطاواں کیتیاں دساں لوکاں نوں میں، ویکھاں پھر تیرے نال لوگ کیویں پیار دساں سارا کچھ پچھلا۔ تے ذوالنون مصری بڑے آرام نال کہنے لگے مالکا تو میرے پچھلے عیب کھولے ہے تے تو ستا رہی ہے نا، تے پردے تے تو ہی پانا ہے تے میرے پچھلے عیب کھولنے نہیں، کی کہہ رہے ہیں دساں میں پچھلے، تے پھر منو کہہ رہے ہیں کہ تیرے نال پیار کون کرے؟ ذوالنون مصری کہنے لگے پھر دساں تیری رحمت میں بھی دیکھاں پھر تیری عبادت کون کرے، دساں پھر تیری رحمت پھر میں بھی دیکھاں کہ تیری عبادت کون کرے۔ خدا دی قسم ہے میرے مصطفیٰ علیہ السلام دے دیوانے ہو، جڑے ویلے ذوالنون مصری نے اینی گل کیتی رب نے محبت نہ کیا نہ تو میریاں دس نہ میں تیریاں دساں، آئے ہائے جنوں چاہ سائیو بولے نا سبحان اللہ۔ اللہ نے اعلان فرمایا شہر رمضان الذی انزل فیہ القرآن، قرآن آیا تے قرآن ہوئے جدے وچ ذکر ماہ رمضان آیا ہے۔ یارو کچھ لوگ پچھلے سال ساڈے وچ موجود لیکن ہون موجود نہیں، سانو تے جنابے والا کوٹھیاں بنگلے تے کاراں دی فکر پہ گئی، لیکن ایک اگے گارے جدے وچ جانے جدا نہ بوائے نہ باریے، اللہ دی قسم ہے اوتھے بچنا اونے دی محمد رلی آ رہی ہے، دیا جرانا مصطفیٰ دے نال لگ گیا ہے۔ اللہ دی قسم رب دا قانون ہے، اللہ دا قانون ہے، حافظ محمد سفیان صاحب، اللہ دا
قانون کی ہے اللہ نے دن بنائے نے تے دنوں نو فضیلتاں بھی دتیاں نے ہفتہ اتوار سوار منگل بدھ جمعرات جمعہ دن سارے اللہ نے بنائے نے فرائیڈے سیٹرڈے سنڈے منڈے ٹیوزڈے ویڈنسڈے اے جناب والا سارے جڑے اے دن نے اللہ نے بنائے نے لیکن لوگوں اے ڈیز اللہ بنائے لیکن اینا وچ جمعے نو اللہ فضیلت عطا فرمائے اے میرے نبی نے فرمایا لوگوں جمعے دا دن ایک ایسا دن ہے اے دے وچ کوئی ایسی گھڑی آؤندی ہے منگن والا نبی دا غلام ہوے دین والا محمد دا خدا جڑی بھی دعا منگے اللہ قبول فرما لیں لے وہ یارو پھر اللہ نے راتاں بھی ایسیاں بنائیں ہر رات باوقار لیکن لیلۃ المعراج دی کیا بات ہے شب برات دی کیا بات ہے لیلۃ القدر دی کیا بات ہے لیلۃ الجائزہ دی کیا بات ہے پچھلی راتیں رحمت رب ہے کوئی بخشش منگنے والا کھلا ہے دروازہ دن بھی شانہ والے راتاں بھی بچ شانہ والیاں وہ یارہ پھر اللہ نے مہینے بنائے نے محرم اللہ نے بنایا سفر اللہ نے بنایا ربیع الاول اللہ نے بنایا ربیع الثانی اللہ نے دیگر ایام جناب والا دیگر مہینے اللہ نے بنائے لیکن اللہ نے نا مہینے میں شان دیتی ہے رمضان نو جڑا بندہ گون تک نہیں بولیا ایتھے چپ نہیں رہے گا تلک الرسل فضلنا بعدهم على بعد منهم من كلم الله اللہ دی قسم اللہ نے مہینے بنائے تے بے مثال انہاں نے تو رمضان نو بے مثال تے لاجواب بنایا ہے اللہ نے نبی آدم تو لے کے مصطفیٰ تک کلے کچھ اونے جنہاں نال اللہ کلام کردا رہا ہے تے کچھ اونے جنہوں رب بلا کے جناب والا آسماناں دی سیر کرائے پتھر تے کھڑیا کر کے ایک اوے جدے اللہ نے درجے بلندی بڑے کیتے او کون تاجدار بریلی کے اندر سب سے اعلیٰ سب سے سب سے بالا کیا بات ہے ہاتھ چکنا ہے پھر ہر دیوانے دے ہاتھ بلند ہو جائے سب سے بے سب سے بالا قرآن آئے او قرآن شانہ والے تے جس کڑی وچ صاحب قرآن آوے او کڑی شانہ والے آؤ جناب والا او کھڑیاں قریب قریب شعبان جا رہے آئے رمضان آ رہے آئے حضرت سلمان فارسیہ فرما لے میرے نبی رمضان کا استقبال فرما رہے میرے نبی نے خطاب کیتا جو موضوع ہے میرے نبی رمضان کی شان بیان کر رہے میرے مصطفیٰ نے لائی فضلاں جڑی آنکھو آئے دن رحمتاں دے لائی فضلاں جڑی آئے دن رحمتاں دے لائی
فضلاں جڑے در جنتاں دے کھلے آیا ماہ رمضان اتی جس دی شان آگے نا آگے انشاءاللہ آیا ماہ رمضان اتی جس دی شان اس پاک مہینے ہاتھ چکے ہیں پھر آخر تک ایک پنجا اٹھا کے 5 سیکنڈ کسے بندے دا ہاتھ تھلے نہ روے تے کہوے آئے دن رحمتاں دے لائے فضلاں جڑے آئے دن رحمتاں دے میں آکھاں آئے دن تسی آکھنا رحمتاں دے آئے دن رحمت ہو گئی ہے خدا دی قسمیں آئے دن رحمتاں دے لائے فضلاں جڑے کھلے در جنتاں دے ٹولی ہوراں دی کھڑے میرے مصطفیٰ علیہ السلام نے فرمایا لوگو نماز پڑھو اللہ جنت دے دے گا جملہ ضائع نہ کرے آجے روزہ رکھو پھر بھی اللہ جنت دے گا لیکن اور کی ملے گا سنے آجے فرمایا یا ایوہ الذین آمنوا کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون اللہ دا قرآن کہہ رہے ایمان والے ہو روزے تھوڑے تے فرض کیتے گئے مولا وجہ کی ہے فرمایا پچھلیاں قوماں تے فرض کیتے تاکہ تسی بھی روزے رکھو پھر متقی پرہیزگار ہو جاؤ نماز زکوٰۃ حج ادا کرو اللہ جنت دا وعدہ کر رہا ہے مالکا پھر جڑا روزہ رکھے انہوں کے دے گا فرمایا نا جزا بھی فرمایا نماز زکوٰۃ حج ادا کرو میں جنت دینا جڑا روزہ رکھے گا جنت میں دیوا گا اپنا آپ میں دیوا تن من یار علی دا پتر ترجمہ کر رہے ہیں تن من یار دا شہر بنایا دل دا خاص محلہ الف اللہ الف آنے اے وصو کی تھی میری خوب ہوئی تسلہ ہو اے سب کچھ میں نو
جنت جنت کا دیو جنت فرمایا روزہ رکھو جنت بھی لبے گی جنت والا بھی لبے گا جدوں کسے ویلے شہراں دے ہوٹل دے اگوں لنگنا نا تے ابو جی دی تصویر لگی ہوندی پھر میرا بڑا دل راضی ہوندا ہے اگلے دیہڑے ادھر بھی انہیں ایک دکان کھول لی ہے تے بندے نے پکچر کھچ کے گلی انہاں آکھیا ہوٹل ہی بنائی جاؤندی میں کیوں انہاں آکھیا جی مامے دے ہوٹل تے گئے پوچھیا کیناں دا تے آندا بابے ہوراں دا جے ڈسکے گئے ہیں تو انہیں بابے ہوراں میں ہوں بچے جو ہے ارادت مند تے پھر کہہ چھڑ دے نے ہوٹل ہونا دے تو فقیر دے اندر قل اللہم مالک الملک ہر شہرہ مالک دے ہو جی پڑھا حدیث نہیں فرمان نبی دا سنن تو پہلے استقبال کرو نہ کہہ لو سبحان اللہ قال قال رسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم من صام رمضان ایمانا واحتسابا غفر له ما تقدم من ذنبه أو كما فرشتیاں نو گواہ بنا کے فرماندا دیکھو میرے بندے نے کھانا چھڈیا میرے لئی انہیں پینا چھڈیا میرے لئی او یارو بندہ نہاندا ہوئے انج سر دے پانی پیندا ہوئے انج پانی بہ کے اکھاں تے اکھاں تو نو سے نو تو لبا دے انج جناب والا ہونٹاں چھو کے تے جناب والا تھلے جا رہا ہے اوتھے ویکھن والا بھی کوئی نہیں لیکن پانی پیندا کوئی نہیں گھر وچ کلا ہوئے لوک کے کھانا کھاندا کوئی نہیں اللہ آکھیا فرشتیاں اے دے قلب و جگر نے من لیا ہے کوئی ہے جڑا مینوں ویکھ رہا تے روزے تے پیا دسدا جے جدوں کسے دا مال کھول لگو ویکھیا جے اللہ دیکھ رہا ہے جدوں بہن دا حق کھان لگو تے آکھیا جے اللہ دیکھ رہا ہے جدوں بیٹی دے کاغذات جنابے والا اگے رکھ کے انگوٹھے لوان لگو آکھیا جے اللہ دیکھ رہا ہے جدوں بھرا دا حق کھون لگو ویکھیا جے اللہ دیکھ رہا ہے اے جدوں روزہ رکھے بندے دا یقین اور پختہ ہو جاندا ہے کہ اللہ ویکھ رہا ہے اللہ ویکھ رہا ہے اللہ فرمایا فرشتیوں ویکھ لو انہوں یقین ہو گیا ہے میں انہوں ویکھ رہا کھاندا کوئی نہیں پیندا کوئی نہیں تو کھاتے پیاسے زبان سک کے کانٹا بنی ہوئی ہے میدے وچوں سمیل آ رہی ہے لیکن کھا کچھ نہیں رہا مولا گواہ ہو گئے فرمایا گواہ ہو جاؤ جاؤ جنہوں نے میرے لئی روزہ رکھے آئے میں سارے پچھلے گناہاں نو معاف فرما چھڈیا ہاں میں سارے پچھلے گناہاں نو معاف فرما چھڈیا فقیرو حشر تک موجاں کرو اے فقیرو حشر تک موجاں کرو کملی والے دی جلوہ گری ہو گئی سارے بوئے جہنم دے بند ہاں سارے بوئے جہنم دے بند ہو گئے میرے آقا دی امت بری ہو انج پڑھو کہ کم از کم رات کو جدو میں جاوانا باکر پور شکر گھاٹ ادو تک جانا تے کم از کم تھوڑا سواد میرے کنا دا گونجدا رہے نا کہہ لو اے فقیرو حشر تک موجاں کرو میرے آقا دی جلوہ گری ہو گئے پھر ایویں ہاں کے تے ہاواں
थके तो नहीं ना। मुंडे जेडे मेरे नाल गए ने पुछो, मैं क्या मैं रोज़ा रखना रखिया तो नहीं, मैं अगों तो रखने ने, तो जे जुम्मे वाले दिन भी मैं रख लिया तो बंदे आखना इन्हें तो रखिया, जे मैं दसिया तो फिर भी जाता रहना काम, तो मैं ना ही रखा। चलो टिल जड़ा वजदा वो तो मारीए। वैसे शाबान दे भी कोशिश करके रोज़े रखा करो, बड़ी चस जे दी, प्यार ना करो सारे सुभान अल्लाह, अल्लाहु अकबर। मेरे मुस्तफ़ा दे दीवानियों, मेरे करीम आका इस्लाम ना अयामे विसाल दे रोज़े रखन लग पे, यानी सहरी भी नहीं ते अफतारी भी, सहरी वेले भी कुछ नहीं खाना ते अफतारी वेले भी कुछ नहीं खाना। ते हुंदा पता की है, सहाबा ना हजूर नूं वेख के ना ते हजूर दी कापी करते सन, नकल करते सन, ते वो भी ना इस तरह ना सहरी ते ना अफतारी, ते दिन ब दिन ना सहाबा माड़े माड़े माड़े, तुरन फिरन तो भी औखे हो गए। हजूर फरमाया फलां सहाबी हजूर तुहाडे वल्लों वेख के जी इंजी, तो फलां वो भी इंजी, जो फलां वो भी इंजी। हजूर बुलाया, फरमाया सहिरू सहरी खाया करो, ये बड़ी बरकत है, सहरी करया करो, ये बड़ी बरकत है। तो सोनियो तुसी तो नहीं ना जी सहरी करते, फरमाया मैनू तो मेरा रब खिलांदा ते मेरा रब पिलांदा है। हजूर ने नाल एक जुमला इरशाद फरमाया, पढ़ो मुस्लिम शरीफ। हजूर फरमाया अय्युकुम मिसली, मेरे हार ही करन लग पे हो, तुहाडे विच मेरे वर्गा कौन है। एवें रल देन एवें रल देन, सियाबी ने तो नहीं आख्या सोने असीं तुहाडे वर्गा, उन्हें आख्या ठीक है सहरी करांगे। एवें रल देन लोकी तेरे नाल सोहणिया, एवें रल देन लोकी तेरे नाल। आउंदा तुहानू है जे तुसीं डंडी मारो तो तुहाडा अपना वक्त है। एवें रल देन लोकी तेरे नाल, एवें रल देन लोकी तेरे नाल सोहणिया, तेनू रब ने बनाया बेमिसाल सोहणिया, देन लोकी रल देन लोकी तेरे नाल सोहणिया, रल देन लोकी तेरे नाल सोहणिया। तेनू रब ने बनाया बेमिसाल सोहणिया, आखो रल देन लोकी। अच्छा मैंने पूरी समझ नहीं आई, मेरे ख्याल में फरमाया सारा पढ़ छड़िया जाए। चलो मैं पढ़ देना, अगला शेर भी पढ़ देना, तुसी मेरे नाल जरा रलिया। आप जी जरा तुसी नेड़े आओ ना कदी, ए माइक तुसी लवो, अबू सुफियान साहब ए माइक आप सामने दियो, स्वाद ही लेना है ना जी, तो आप ही रल के सारे स्वाद लइए हैं जी। पढ़ोगे ना तुसी भी नाल इंशाअल्लाह। साढ़े मुंडे खुदा दी कसम नाथ खां बन गए ना, रमजान सुल्तानी सारे इस तरह नाथ पढ़िया जी इंशाअल्लाह। लाजम नहीं जी आवाज़ चंगी वो ही पढ़ सकता है, उत्थे आवाज़ा तो नहीं ना, उत्थे तो दिल वेखे जाते हैं, दिलों दी तफसीलां देखियां जांदियां। एवें रल देन लोकी तेरे नाल, हाँ एवें रल देन लोकी तेरे नाल सोहणिया, तेनू रब ने बनाया बेमिसाल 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 सोहणिया, एवें रल देन लोकी तेरे नाल सोहणिया। तुसीं जे बुलाओ आका रुख टुर पैंदे ने, मुठियां च रोड़े भी दुरूद पढ़ लैंदे ने। तुसीं जे बुलाओ आका रुख टुर पैंदे ने, मुठियां च रोड़े भी
दसां ए कमाल सोहणिया। क्या बात है, जिन्हों ने हाथ बुलंद कर लेने। लो जी जे 10 उंगलां ने ऐसे तरह 10 उंगलां उठा के ये अकीदे की वजाहत करनी है, सारियां नूं पता लग जाए असां ते अपने नबी नूं बेमिसल ते बेमिसाल जाने है ते हाथ बुलंद करके इज़हार कीता ते क्या है, ऐ मेरा लेन लोकी तेरे नाल सोहणिया, ऐ मेरा लेन लोकी तेरे नाल सोहणिया। तेनू रब ने बनाया बेमिसाल बेमिसाल बेमिसाल। अच्छा बेमिसाल मैं कह लगा, सोहनी जुबान नाल सोहणिया तुसीं कह लिया जे। तेनू रब ने बनाया बेमिसाल, हाय हाय सीने ठंड पा दी जे। तेनू रब ने बनाया बेमिसाल सोहणिया, ऐ मेरा लेन लोकी तेरे नाल। लो हदीस बड़ी चस वाली है, जे को 2-3 मिनट अगे लंघ जाते परेशानी तो कोई नहीं, तुहानू होवे भी तुसां बेचारियां कह ही छड़ना नहीं जी। अच्छा जी, अच्छा जे तुसी राजी हो तो जेडे रमज़ान के जुम्मे ने 2:30 बजे तक पढ़ लीए करिए उच्ची तरह इंशाअल्लाह आखो। ईदों बाद फिर टाइम यही होना है। हाँ मैं मतलब है कि चलो इंशाअल्लाह घंटा 55 मिनट तकरीर हो जाए करेंगे। हज़रत हसन अबू के सामने हाफिज़ साहब ने ना अपने वालद साहब के नाल निक्के होंदियां तो जुम्मा पढ़न आउंदे ने ते हज़रत इन्हों शौक है अपने अबू जी के नाल जुम्मा पढ़ते हैं, उलामा नूं सुनते हैं तो खुद भी ये जुम्मा पढ़ा सकते हैं, कभी मौका मिले तो पढ़ा लैणगे, पढ़ा लेंदे ने जी। और हज़रत हसन मौला अली के सामने खलो के कहते हैं अबू जी कोई सरकारां दी गल ते सुनाया जे। अब्बा जी सुनाने वाले तो पुत्र सुनने वाले। तो हज़रत अली फरमाते ने पुत्र मैं असी ना सरकार नाल जिहाद ते जा रहे थे, एक राह च खलोते तो एक लंबे जे कद वाला बंदा आ गया। वो आके कहता अस्सलाम वालेकुम या रसूल अल्लाह, सोने तुहाडे ते सलाम होवे। हुजूर ने जवाब दिता और हुजूर फरमाया एडा लम्मा कद तो कित्थों आया, पता सरकार नूं है सी। वो कहन लगा जी मैं उम्मती मूसा दा सां, ते मूसा भी ना अपने दौर च भी तुहाड़ियां गल्लां करदे रहे, तो मैं कहा सदके जावां वो जिहदे जिक्र च इन्नी चस है पता नहीं उसदी दीद च किन्नी लज्जत होवे। तो मैं कहा मालका तेनू भी तेरे कलीम दा ही वास्ता ही इन्नी को मैनू उम्र दे दी मैं मुहम्मद का दीदार कर ला। तो बस मैं फिर मूसा पाक का विसाल होया तो हज़रत शमून दे मैं काफले में रल गया। तो फिर असी एक जगह नूं फतह किया, उत्थे झंडे गड्ढे, तो जदों झंडियां नूं हवा पई ना तो हवा दे नाल झंडे लहराए, तो विचों भी या मुहम्मद या मुहम्मद या मुहम्मद दी आवाज़ां आउंदियां सन। तो मैं कहा क्या बात है, जिहदा नाम एडा सोहना है पता नहीं उसदी ज़ात कितनी सोहनी होवेगी। तो बस लाजपाला मैं ना जी आ गया, लेकिन सोने एक सलाम किसी का लैके आया। फरमाया कहदा हुजूर एक दरख्त थले मैं बहिंदा सा तो वह आंदा सी इत्थे नबी बहिंदे रहे ने, तू आके बह गया। उस आख्या नबी बहिंदे रहे ने, वो भी उसदा इंतजार करते रहे ने, मैं बैठा तो मैं भी तो उसदा इंतजार क्या करना। उस आख्या फिर जो जाए ना नबी नाल तेरी मुलाकात होवे तो मेरा सलाम ही दे दें। सलाम ही और यारो जो सिदक ते पक्का होवे, अकीदा पक्का होवे तो फिर जनाबे वाला मंजिल लभ जाती है। तो भी सदीक साहब जदों हुजूर की दीद हो गई तो उस दरख्त की गल की, हुजूर ने उस दरख्त के बारे आख्या मालिका मेरा दिल करदे मैं दरख्त नूं मिला। तो उत्तों जबरील आके कहते हैं सोनियो लैके तुरा आना, वो भी आंदा मैं भी बेदिल हाँ, दिल मेरा भी करदा मैं मुहम्मद नूं मिला। हुण मेरे मुस्तफा अलैहिस्सलाम आपने फरमाया ऐ दरख्त करीब आ जा, दरख्त करीब आया, कहते अस्सलामु अलैका या रसूल अल्लाह। थलड़ी मंजिल वाले थे जेडे उतरे मंजिल से बैठे हुए थे तरह हाथ बुलंद करके कह लो सुभान अल्लाह। अस्सलामु अलैका या रसूल अल्लाह। लो तुम्हारी शान बीमारी आ गई जे
میرے نبی نے ویکھیا درخت نے سلام کیا میرے نبی نے جواب دیتا درخت دے پتے نے انہاں پتیاں دے اوتے کچھ لوگاں دے نام لکھے ہوئے میرے نبی فرمایا اے درختاں اے تیرے تے نام کنا دے لکھے ہوئے اس آکھیا کملی والے جڑے غلام تیرے ہونگے مہینہ رمضان دا ہوئے گا نوکر تیرے ہونگے ماہ رمضان ہوئے گا واللیل یذلفا والے گرمی دی شدت حدت دی وجہ تو روزے رکھ کے پھر بھی پانی تے کھانا روزے دے درمیان نہیں کرنگے محبوبا اوہ امتی تیرے نے جڑا سہری تے افطاری کرے گا وہ جنت جباد جا لگے اللہ نے نا پہلو ہی لکھ دیتے ہیں ہائے ہائے اللہ نے نا بولو نا پہلے ہی لکھ دیتے ہیں میرے نبی دی بارگاہ وچ صحابی آئے آکھے سونیا میں ہلاک ہو گیا حضور فرمایا کی ہویا ہی سونیو ہلاک ہو گیا روزہ توڑ بیٹھا بیوی دے قریب ٹر گیا میرے کریم آقا چل غلام آزاد کر سونیو ماڑا ہی بڑا فرمایا 3 روزے رکھ کہندا سونیو جے رکھن جوگا ہوندا تے کی توڑ دا 3 تے نہیں رکھے جانے فرمایا پھر 3 مسکیناں نو کھانا کھوا آکھا لگا سونیا ماڑا ہی بڑا فرمایا چل اتھے جا کے بہ وہ تے ماڑا سی نا مرید ایتھے مرید ماڑا ہوئے تے اندے نے ذرا باہر بہ کے کوئی 7000 واری استغفر اللہ پڑھ تے تگڑا ہوئے تے انہوں اندے نے آؤ جی VIP روم میں چاہ جو ذرا ادھر لے دروازے بڑھ جاؤ اوتھے واہ کچھ لنگر شنگر تے دوسرے واسطے دال ہی رہ گئی الدال تدل علی قلۃ المال میں ترجمہ نہیں ادا کرنا جی حاجی صاحب حسین جی تو وہ پھر تگڑے مریداں نو بندہ تھے اتنا مل لیندا تے ماڑے نو بندہ دا ذرا اوتے استغفر اللہ پڑھوا وا تیرے گناہ معاف ہو جان ہیں لیکن اللہ دی قسم غریبی دی بڑی چس ہونی جے اے میراں نے لین وچ لگیا ہونا حساب دیندیا ہونا تے جڑا غریب ہونا ہے نا اونے قبر وچ اٹھنا ہے تے بلا تشبیہ و تمثیل کوئی انج کر کے سٹ کے نہ رومال تے نہ ٹر پینا کدھر ہو سکنا ہے ادھر کدھر ہے جنت حساب اونے ہے جو دتا تو لینا بھی تے اودا ہی فل غریباں دا اسے واسطے حضور فرمایا مالکا مینوں رکھی بھی غریباں وچ مینوں اٹھائی بھی غریباں وچوں او مالکا میں آقا جی میں تے ماڑا بڑا کھجوراں دا ٹوکرا آیا فرمایا چل ٹوکرا پھڑ تے مدینے دے مسکیناں وچ تقسیم جا کے کر رولا توڑ کے آ گیا سے آکھا لگا سونیا مدینے دے غریباں وچ ہاں جی تے سونیو غریباں وچ فرمایا ہاں جی سونیو غریباں وچ ہی فرمایا جا مدینے دے غریباں وچ جا کے ونڈ تیرا کفارہ ادا ہو جائے گا کہنے لگا سونیو میرے نال ود کے غریب ہی کوئی نہیں جے فرمایا آپ کھا بیوی نو کھوا بچیاں نو کھوا جا تیرا کفارہ ادا ہو جائے گا اللہ رب العزت میرا تھوڑا حامی و ناصر ہوئے انشاءاللہ آئندہ جمعۃ المبارک زندگی